اب میں خطاب کے لیے دعوت خطاب دیتا ہوں ہمارے آئے ہوئے معزز مہمان، فاضل نوجوان، واضح شیریں بیان، محبوب عوام حضرت مولانا قاری ہارون یاسر بگوی صاحب وہ آئیں اور خطاب فرمائیں۔ ان کی آمد سے پہلے اپنی بیداری کا ثبوت دیں۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، حضرت مولانا قاری ہارون یاسر بگوی صاحب۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی سید الانبیاء اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصل علیہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ورفعنا لَكَ ذِكْرَكَ، سونے نال نہ پتل رلدا، سونے نال نہ پتل رلدا، تے سور میں نال نہ کولے، کاواں دی کی قدر محمد جتھے بلبل بولے۔ چار دہاڑے عمر جوانی، کر لے شام و جام، صدا نہیں دولت دنیا، صدا نہ لشکر فوجاں، تیری اوٹ پانا خدایا، اور نہیں کچھ سجدہ، جس دیوے نو آپ تم بالیں، قد کسے تھی بجدہ، جس دیوے نو آپ تم بالیں، قد کسے تھی بجدہ۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ اپنے محبوب تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ میں بہت ہی مشکور ہاں اپنے بڑے بھائی محترم جناب شیر پاکستان، شیر پنجاب، محبوب عوام حضرت مولانا منظور احمد صاحب حافظہ اللہ تعالی، جڑے انہاں نو 2-3 دن تو بخار دی شدت اس دے باوجود بھی او میرے گنہگار دے کہن تے الحمدللہ ساڑھے اس عمر بگے گاؤں اندر تشریف لے آئے۔ اس بات دا منہ بول دا ثبوت کہ انہاں نو پیار الحمدللہ اس واسطے میرے بھائی تشریف لے آئے نے۔ اللہ کریم انہاں نو مکمل صحت عطا فرمائے، اچھی آمین آکھوں۔
جمعے والے دن عشاء دی نماز تو بعد جلسہ سی ببر کھائی، میں بھی اتھے بیان کر رہا سی، شیر پنجاب صاحب تشریف لے آئے، کمرے جے بہ گئے، او سارا پنڈ ترلے کر رہے ہیں بھی آگے سٹیج تے ایک بارا چہرہ بخا دیوں، اینی بخار دی شدت سی، 2-3 کمبل لے کے بڑا ہی بخار سی، لیکن کل بھی ایسی حالت اندر ہی کھڑیاں تو گئے نہیں، انہاں دی محبت اللہ جزائے خیر عطا فرمائے، اچھی آمین کہہ دیوں۔ اگر درمیان چے ٹائم نانا تھوڑا ہوندا، میں اپنا وقت بھی سارا کچھ ہی میں کہنا سی باجی تسی کھل کے بیان کر لوں، لیکن درمیان چے نماز دا ٹائم ہے، وقت تھوڑا ہے، انشاءاللہ نماز تو بعد ہن تفصیلی خطاب فرمان گے۔ میرے تو پہلا استاد محترم راشد صاحب اور میرا چھوٹا بھائی سلمان شریف صاحب اور شیخ استاد محترم عبدالرحیم حامد صاحب بڑیاں سونیاں گلاں سنا رہے سن، دعا فرماؤ اللہ اس پنڈ دے حال تے رحم فرما دیں، اللہ جنہیں بھی علماء کرام نے اللہ سب دا آنا بیٹھنا سننا سنانا اللہ اپنے دربار چے قبول فرما لیں۔ ساڑھے بڑے ہی پیارے میرے ویر محترم جناب امجد پرویز پٹی صاحب الہ آباد تو تشریف لے آئیں، میرا یار پائی ارسلان صاحب شیلر والے وہ بھی تشریف لے آئیں، جنہیں بھی دوست احباب آئے نے اللہ سارے دانا قبول فرما لیں۔ جلسہ سیرت النبی کہو صلی اللہ ہو، سارے بولو، اور پمیں کچھ بولیا جے دے پمیں نہ بولیا جے، پر آ ضرور بولو درود پاک جناب محمد، پھر بار والے بھی بولو جرا نبی پاک تے درود سونے پیغمبر تے درود پاک پڑھنا بھول گیا، حقیقت جے او جنت دا راہ بھول گیا، جن دے کول نیکیاں پائی زیادہ نے او تے پویں نہ بولے پر باقی ضرور بولیا جے، سونے دا نا سن کے اشتہار تے لکھی ہے سیرت النبی، بولو بولو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ نے اپنے محبوب نو شان ہی انی عطا فرما دیتی، جدر ویکھو سونے دا ذکر پیا ہوندا ہے، جدر ویکھو اشتہار لگ گئے سیرت النبی صلی اللہ علیہ وسلم، کتے اشتہار لگ گئے ختم نبوت صلی اللہ علیہ وسلم، کتے اشتہار لگ گئے سیرت مصطفیٰ، اللہ جاندہ گلیاں چے مسجداں چے ڈیریاں تے اشتہار لگے نے، جدر ویکھو سونے دا نا سونے پیغمبر دا نا نظر آندہ ہے، مسیحتاں جے وے جتھے اللہ دا نا پیا گوئندہ ہے، اوتھے ہوندے پاک محمد بولو بولو صلی اللہ علیہ وآلہ وسلم دا نام گوئندہ ہے، اور اے تا زمین دے اوپر ہے نا، اساں زمین دے تھلے جانا ہے، قبر چے جانا ہے، زمین دے تھلے بھی فرشتے آکھنا ہے من ربوں کا، اگلا سوال کرنا ہے من نبیوں کا، یعنی زمین دے تھلے بھی جتھے اللہ دا نا ہے اوتھے ہوندے محبوب دا نا ہے، زمین دے تھلے بھی جتھے اللہ دا نا ہے اوتھے نبی پاک دا نا ہے، تے قسم بابے نے کمال کر دیتی، جیڑے پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونے آ تیرے نے، پھر کہہ دیو سبحان اللہ، پھر آکھو سبحان اللہ، میں نوں ڈارے کو یہ نہ کہ بھی گٹھ دور ہو کے بولو اچھی کہو سبحان اللہ۔ جیڑے پاسے کن میں لاواں چرچے بولو بولو، جیڑے پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونے آ تیرے نے، تیری شان تو صدقے میں جاواں چرچے تیرے نے سونے آ تیرے نے، مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا، اساں تینوں مومناں دے سینے وچ ویکھیا،
مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا اساں تینوں مومناں دے سینے وچ ویکھیا جتھوں لنگ جاوے جتھوں جتھوں لنگ جاوے جتھوں جتھوں لنگ جاوے جتھوں لنگ جاوے مہکن تھاواں چرچے تیرے نے سونیاں تیرے نے تیری شان تو صدقے میں جاواں چرچے تیرے نے سونیاں تیرے نے غاراں وچ ویکھیا تے یاراں وچ ویکھیا اساں تینوں پھلاں دی بہاراں وچ ویکھیا غاراں وچ ویکھیا تے یاراں وچ ویکھیا اساں تینوں پھلاں دی بہاراں وچ ویکھیا باغاں دیاں مست بہاراں چرچے تیرے نے سونیاں تیرے نے تیری شان تو صدقے صدقے میں جاواں سارے بولو تیری شان تو صدقے میں جاواں چرچے تیرے نے سونیاں تیرے نے دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا اساں تینوں رب دے قرآن وچ ویکھیا سب ایتاں نے تیریاں اداواں سب ایتاں نے تیریاں اداواں چرچے تیرے نے سونیاں تیرے نے کل نبیاں نو رب فرش تے ویکھیا سبحان الذی اسرا بعبدہ کل نبیاں نو رب فرش تے ویکھیا تینوں رب رج رج فلک تے ویکھیا تینوں رب رج رج فلک تے ویکھیا تینوں رب رج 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 تینوں رب رج رج فلک تے ویکھیا تیرے رب نو وی تیریاں نے چاواں چرچے تیرے نے سونیاں تیرے نے ڈاکٹر صاحب نام زور لو انہاں کو نہیں بولنا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ پاک نے رینجاں لا دیتیاں اپنے محبوب نو شانہ دین لگیاں اللہ دا قرآن آندہ وَرَفَعْنَا بولو بولو وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ کنی شان میرے پاک محمدی صلی اللہ علیہ وسلم حالے میرے نبی دنیا تے آئے نہیں نا اللہ نے پہلے ہی کنیاں شانہ عطا فرما دیتیاں نے سیدہ آمنہ کولنا ایک دن سردار عبدالمطلب سیدہ آمنہ کولے آئے آگے کہن لگے نی آمنہ مینوں مکے دیاں کچھ عورتاں مینوں کسے نے دسے ہیں سردار عبدالمطلب اے تیری نو آمنہ خوشبو والا لگ پئیے نی آمنہ ویکھی میں بیت اللہ دا متولیاں ویکھی میں بیت اللہ دا متولیاں میں پرے پچاتا جے بین والا نی آمنہ ویکھی میں مکے دا سرداراں نی آمنہ ویکھی کتے میری پاگنوں داغنا لاندیوں میں نی آمنہ ویکھی میری چادر نو کتے داغدار نہ کر دیوں
سیدہ آمنہ کہن لگیاں سردار عبدالمطلب میں تواڈی گل سمجھی نہیں نا سردار عبدالمطلب کہن لگے نی آمنہ جنہ دے خامد فوت ہو جان او خوشبوواں نہیں لا کر دیاں سیدہ آمنہ دیاں اکھاں چ پانی آ گئے رو پیاں کہن لگیاں سردار جی اللہ پاک دی قسم میں خوشبوواں نہیں لاندی اللہ دی قسم میں کدی خوشبو نہیں لائی نا اصل چ گل اے آ جڑا میرے پے بچائے اس بچے دی وجہ کر کے میرے جسم وچوں ویسی خوشبوواں لگ پئیاں نے حالے میرے نبی نا دنیا تے آئے نہیں ہوں اللہ نے کنی عظمتاں نال نوازے جندہ نائے محمد صلی اللہ علیہ وسلم تے سیدہ آمنہ بیان کر دیا نے ایک دن میں مکے دیا عورتاں دے نال ایک کنویں تو پانی لین گئی نا میرے نال ہور بھی عورتاں مکے دے کنویں تو پانی لین گئیاں سیدہ آمنہ کہن لگیاں ساریاں عورتاں اس کنویں چوں پانی کڑ دیاں پیاں سن ڈول پر پر کے پانی دے کڑ دیاں پیاں سن تے سیدہ آمنہ کہن لگیاں میرے اللہ نے جڑا بیٹا دیتا ہے نا یہ نشان والا بیٹا ہے حالے میں کنویں دے لاگے گئیاں جس ٹائم میری واری آئی نا کہ میں تھلوں پانی کھچاں سیدہ آمنہ کہن لگیاں حالے میں کنویں دے قریب گئیاں رسی نو ہاتھ پان لگیاں انج کر کے پانی دا بوکا بھر کے اے پانی دا بوکا بھر کے آپ ہی باہر آ گئے اے پانی دا بوکا پانی دا بھر کے نا اے کنویں چوں آپ ہی باہر آ گئے حالے میرے نبی دنیا تے آئے نہیں نا اوے کنویں چوں پانی آپ ہی باہر اچھلن لگ پیا ایندا نائی محمد صلی اللہ علیہ وسلم سیدہ آمنہ بیان کر دیا نے جس دن میرے بیٹے نے آنا سی نا اللہ نے نشان والا بنا دیتے انہیں مقام والا بنا دیتے اللہ دی قسم جے میرا سونا نبی زمین تے بیٹھ کے نا آسمان والے تک اللہ آسمان تم کہہ دیں قد نرا تقلب وجہک فی السماء فلا نولینک قبلۃ ترضاها سونیا زمین تے بیٹھ کے تاں پیا وینا میں ساتویں آسمان تو تہاڈا چہرہ پیا تکنا وا جے میرے سونے نبی جے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم اپنیاں سونیاں زلفاں چے ہاتھ مار دین اپنے زلفاں نو ہلا دین اللہ آسمان تو قرآن دیاں لڑیاں پرو دے اللہ آسمان تو کہہ دین واللیل اذا یغشی والنہار اذا تجلی جے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم اور سندرہ تیان دینال جے میرے پاک محمد آسمان والے اند کر کے ہاتھ چک دین اللہ آسمان تم قرآن دیاں لڑیاں پرو دین لقد نصرکم اللہ فی اللہ پاک فرمان سونے لقد نصرکم اللہ بی بدرن اساں بدر دے میدان جن تو آڈے اٹھے ہاتھ ویکھے نا اسی 5000 دا لشکر بدر دے میدان چے اتار دیتے جے میرے پاک محمد مدینے اٹھر پہنا مکہ مکرمہ بلے اللہ سونے اے جنہیں آئے نے مکہ مدینہ وخا دیں ایک وارا آمین کہہ دیوں بابے سمسام نو بڑا پیار سن آخری وارا گہنا بابا جی سمسام رحمت اللہ علیہ تے بابے سمسام نے نا بابا جی نے اپنا ویزا ویکھیا داڑھی بھی چٹی ہو گئی ہڈیاں بھی کمزور بابا جی نے دعا چل منگی نا آندے نے اللہ شاید ہن میں
میتھوں آیا نہیں جا ہے دعا بابا جی سمسام دی آندھے نے اللہ شاید ہون میتھوں آیا نہیں جانا اے بڑھا بدن ہویا کمایا نہیں جانا اللہ شاید ہون میتھوں آیا نہیں جانا اے بڑھا بدن ہو گیا کمایا نہیں جانا جہازاں دا خرچہ بنا جہازاں دا خرچہ بنایا نہیں جانا پر چھندا دل بھی تے میتھوں منایا نہیں جانا اے جدوں ویندا اے کر دیں حج دی تیاری اگوں کھمب لاواں کے صدے تے ماراں اڈاری نوری جمکے مدینے دی باری والاواں کیویں والایا نہیں جانا اللہ پہ میرے تے ایک احسان آمین کہہ دیو اللہ ساڑھے تے بھی احسان کر دے اللہ پہ ساڑھے تے ایک احسان کر دے ساڑھے مکے مدینے رہن دے انتظام کر دے حکومت رعایانوں اے فرمان کر دے اس نو نہ کڈو اس تو جایا نہیں جانا بڑھا بدن ہو گیا کمایا نہیں جانا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے سونے نبی نا حال دنیا تے آئے نہیں نا سیدہ آمنہ بیان کر دیا نے آندیاں نے ایک دو دن پہلا جس دن میرے بیٹے محمد نے آنا سی صلی اللہ علیہ وسلم اس تو ایک دن پہلا عصر تو بعد نا میں اپنے کمرے چوں باہر آئیاں عصر دا ٹائم اپنے مکان وچوں باہر آئیاں میں دیواراں تے ویکھیا نا نکے نکے پرندے آ کے بہ گئے میری چار دیواری تے پرندے بہ گئے اے بار بار مینوں تک دے پینے میں حیران اللہ دی قسم ایویں لگن دے کہ پرندے بھی میرے پاک محمد دے آن دا انتظار پہ کر دینے اللہ نے عبد محبوب نو شانہ ہی بڑیاں عطا فرمائیاں حالے سونے نبی دنیا تے آئے نہیں اللہ نے پہلو کنیاں شانہ سیدہ آمنہ کہنے لگیاں ایک دن میں مکہ دے بازار جا رہی اچانک میرے پیر تھلے روڑ آ گیا نوکدار نکا جا پتھر سیدہ آمنہ کہنے لگیاں میرا اچانک نا پتھر تے پیر آیا اچانک ہی پتھر تے پیر آیا میں حیران پتھر میں نو وجن دی بجائے اللہ نے پتھر نو گلاب دا پھول بنا دیتا ہے اے میرے پاک محمد دی شان کون بیان کر سکتا ہے اللہ صحیح مانیا اللہ اپنے محبوب دا امتی بنا لیں اللہ اس اپنے کرنوں قیامت تک آباد فرمائے قاری محمد لیاقت مختار صاحب دیاں اے محنتاں کوشاں اللہ اپنے دربار جے قبول فرمائے جنہیں ساتھیاں نے دن رات کوشش کر کے دعا کر کے پیسہ لگا کے ایسا اللہ دے کرنوں بنایا ہے اللہ اونا دے دوویں جہانی اللہ جی آباد فرما دے وآخر دعوانا الحمدللہ رب العالمین